السلام علیکم جی۔ ہیلو جی۔ وعلیکم السلام۔ جی جناب، سوہنا جیہا نام فرماؤ۔ میرا نام جی ماجد جٹ۔ اچھا جی چودھری صاحب، کی فرماؤ گے؟ اج تے کچھ نہیں فرماواں گے۔ اج تہاڈا پہلی واری پروگرام سنیا جی، چنگا لگا۔ پہلی واری اج ایہناں نظراں نے تکیا، ایہو جیہا تکیا کہ ہائے مار سٹیا۔ ہاں جی۔ ہے نا؟ تے ڈر لگدا جے؟ ڈر تاں لگدا جناب، کیوں نہیں؟ ہاں جی۔ اوہ جٹ تے کہندے، میری بکی کول ڈرن فرشتے تے میتھوں ڈرے خدا۔ بالکل جی۔ کیوں؟ اللہ کول ڈردے آں، اپنے ماں نالے ڈراؤندے، نالے کہندے بالکل جی۔ اچھا، ڈردے کیوں جے، ایہہ دسو؟ ڈردے اپنے ماں پیو کولوں۔ ماں پیو کولوں؟ اوہ کیوں ڈردے ہو تسی؟ ماں پیو کول غلطی غلطی تے ڈردے، ہور کیہدے؟ تے جے غلطی، یعنی کہ نیتاً تسی فیر ڈردے، غلطیاں کردے رہندے ہو مسلسل، عادی؟ نہیں۔ ہاں؟ والد صاحب فوت ہو گئے نیں چھوٹے ہوندیاں دے جی۔ چلو، رب سوہنا بہشتاں تھاں دیوے۔ آمین۔ تے والدہ نوں کدی اج تک کوئی ایویں دی غلطی دتی نہیں گی، تے نہ ہی اللہ دا شکر، جدوں دی ہن ہوش سنبھالی تے ڈر لگدا ہی نہیں گا۔ نہیں نا لگدا؟ یعنی ہوش چ جدوں بندہ آ جاندا، فیر ڈر نہیں لگدا۔ بالکل جی۔ ڈر بے ہوشی چ ہی لگدا ہے نا؟ بالکل جی، ادھی ادھی راتاں نوں پانی وی لائی دا، فیر وی نہیں لگدا۔ چلو خیر تہاڈے دم دی، رب راکھا۔ رب راکھا۔ حافظ جی۔